دی لیجنڈ آف مولا جٹ دے نام توں بنن والی فلم بارے آکھیا جا رہیا ہے کہ اوہ اجے تیکر پاکستان وچ بنن والی سب توں تگڑی فلم ہے، جیہڑی پنجابی سینما نوں کامیابی دیاں نویاں راہواں وکھائے گی۔ ایہہ نہیں سی پتا کہ میں پتر نہیں، پورے پنڈ دی موت لے کے آئی ہاں۔ جیکر کامیابی تے کمائی دی گل کریے تے فیر اس رائے نال ضرور اتفاق کیتا جا سکدا ہے۔ تے جے گل فلم دے معیاری ہون دی اے تے فیر پروڈکشن تے ایفیکٹس دے حد تیکر ایہنوں ہن تیکر بنن والی سب توں اچی فلم وی آکھیا جا سکدا ہے۔ ایہہ پک نتاں دی روایت دے مطابق کسے جوان تے اتھرے نت دے سر تے رکھ دتی جائے۔ پر جے اداکاری، مکالمے دی ادائیگی تے کہانی دی گل کریے تے فیر اس فلم نوں دوسرے درجے دی آکھنا وی شاید مبالغہ ہووے۔ ساڈے سینما دے بہترین فنکار اس فلم اندر بہت بھیڑی طرح ایکسپوز ہوئے نیں۔ اوہ کوئی عام بندہ نہیں، سردار جٹ دا پتر مولا جٹ اے۔ اوہناں پنجابی فلم چ کم ضرور کیتا ہے، پر پنجابی بولنی سکھی نہیں، جیہڑی کسے وی کردار چ ڈھلن دی پہلی لوڑ ہوندی ہے۔ سرداری دی پگ صرف اوہدے سر تے آ سکدی ہے، جیہدے ناں دی دہشت توں ہر دشمن دی عورت بانجھ ہو جاوے۔ تسی پہلی مولا جٹ دا نوری ناتی ویکھ لو، کدھروں نہیں لگے گا کہ مصطفیٰ قریشی سندھی ہے۔ اوہ اپنے کردار چ ڈھل کے ٹھیٹھ پنجابی لگیا ہے۔ گھوڑے توں تھلے تے آ سوہنیا، تینوں تے پہلے ہی چھڈ دین دا ہن تک دکھ ہے۔ پر لیجنڈ آف مولا جٹ دے اداکاراں زبان اتے محنت کرن دی لوڑ ہی نہیں سمجھی۔ انج ہی جیہڑی خیالی دنیا آباد کیتی، اوہدا پنجاب نال کی رشتہ؟ جیویں بے تکے اردو رنگے مکالمے بولے گئے، اونج ہی بہت ساریاں تھاواں اتے مصنوعی پن دا احساس غالب آ جاندا ہے۔ قبر تک پہنچدیاں تینوں اپنی ماں دی اکو آواز آئے گی۔ ایہناں سب کمیاں کوتاہیاں دے باوجود لیجنڈ آف مولا جٹ نوں کامیاب فلم آکھیا جا سکدا ہے۔